اب بلا تاخیر میں دعوت خطابات سے دعوت دینا شیر ربانی حق و صداقت کی نشانی جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے کافی دیر تو تسی حضرات علماء کرام کولوں قرآن و سنت دیاں باتاں سماعت فرما رہے ہو۔ میں انشاءاللہ الرحمن مزید تہاڈا امتحان نہیں لینا چاہتا، انتہائی اختصار دے نال چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کر کے اجازت چاہاں گا۔ اور میرے ذمے ویسے بھی جیڑا عنوان لگایا گیا ہے، کچھ ستے نے کچھ سن کے ہور سو جان گے تاکہ آرام کرنے جو تانوں آسانی رہے۔ بہرحال رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا کہ جس ذوق جس محنت اور محبت دے نال احباب جماعت اس پروگرام دا انتظام و اہتمام ہر سال کردے نے، اللہ اونا دی اس محنت اور کوشش نو اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ میرے بھائیوں، میرے برادر، انسان دے جسم اندر جتنے اعضاء نے، جسم دا ایک ایک عضو بڑا قیمتی ہے۔ ہاتھ بڑے قیمتی نے، پیر بڑے قیمتی نے، زبان بہت قیمتی ہے، دل اور دماغ جیسے ہیرے بڑے قیمتی نے۔ خصوصاً انسان دے جسم دا ایک حصہ نے دو اکھاں، اس مالک دی بہت بڑی نعمت اور او دا کرم تے او دا فضل۔ اکھاں دی نعمت
بہت بڑی نعمت ہے۔ انہاں اکھاں دے ذریعے رب دا قرب حاصل کیتا جاندا ہے۔ انہاں اکھاں دے ذریعے جہنم دی اگ بجھائی جا سکتی ہے۔ انہاں اکھاں دے ذریعے اپنے خالق تے رسے ہوئے مالک نو منایا جا سکتا ہے۔ انہاں اکھاں دے ذریعے اپنے گناہاں تے رب کولوں معافی دا قلم پھروایا جا سکتا ہے۔ اور او دا طریقہ کی ہے کہ اکھاں چو بہنے والے آنسو اے بڑے قیمتی آنسو ہویا کرتے نے۔ آئیے ذرا آنسوਆਂ دے حوالے نال میرے ذمے جو عنوان لگایا گیا، ویسے بھی اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ کرو ذرا ہمت، صلی اللہ کرو تھوڑی جی ہمت، ودی نو ڈر کوئی نہیں، صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوتوں اعلان فرما دیو۔ فرمایا تتجافی جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ اللہ والے اندیاں راتاں گزر دیاں نے اس حالت دے اندر، اللہ والے اندیاں راتاں اس انداز نال گزر دیاں نے کہ او ساری رات اپنے بستریاں تے سو کے نہیں گزار دے، ساری رات اپنے رب تو غافل ہو کے نہیں گزار دے، بلکہ انہاں دیاں راتاں اللہ تو ڈر دیاں ہویاں گزر دیاں نے، اللہ دا خوف اپنے دل وچ رکھ دیا ہویاں گزر دیا نے۔ اے نہیں کہ جیوں سرانے باں دے کے ستا تے خیر نال جاگی اینو دن چڑھے آونی ہے تے سورج چڑھے آونی ہے، نا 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 نا۔ اللہ ذوالجلال والاکرام دے اینا بندیاں دی حالت کیفیت ایوے، اینا دیاں راتاں مسلیاں تے روندیاں گزر دیاں نے، اینا دیاں راتاں اکھاں چو آنسو بہاندیاں گزر دیاں نے۔ فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ اللہ ذوالجلال فرماندے نے او میرے او بندے او تھوڑا ہسیا کرو تے بہتا رویا کرو، روندے بندے سونے او بدائی کے دے باسیوں، اردہ گرتو آن والے او پروانے او قرآن دے او، روندے بندے اللہ نو بڑے ہی پیارے لگ دینے۔ اور جدو بندہ اپنے مالک دے سامنے ہاتھ بن کے کھلو جاندہ، میں تے کہا کرنا وہاں، ایک بندہ کسے چودھری صاحب اگے ہاتھ باندھا، ایک بندہ کسے نمبردار اگے ہاتھ باندھا، ایک بندہ کسے ایم پی اے ایم این اے دے اگے ہاتھ باندھا ہے، اور سونے پتہ نہیں اے نمبردار، اے چودھری صاحب، اے حاجی صاحب، اے مولوی صاحب تیرے بجے ہاتھاں دی لاج رکھے کہ تینوں چڑکاں دے کے واپس لوٹا دے،
وے یار او دے سامنے آ کے ہاتھ بن جیڑا بجیاں ہاتھاں دیاں لاجاں رکھ لیندا ہے اللہ اللہ اور اسے واسطے ایک صاحب دل نے کیا آندہ واللذتی رات کھلونے دی دعا کر اللہ رات دا جاگنا نصیب فرما دے واللذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی تے پیارے رب دے اگے رونے دی واسد کے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو اور آثار ڈگ دائے جدوں زمین اتے سار ڈگ دائے جدوں زمین اتے پوے کسر جا عرش برین اتے لکھ لین فرشتے مبین اتے لکھ لین فرشتے مبین اتے تیری پاک جبین چکانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو آمینہ دے لالنی صلاۃ و سلام دا فرمانے گرامی بندہ جدو اپنیاں اکھاں چو آنسو بہا لیندہ ہے اور ویسے بھی میرے آقا علیہ السلام نے فرمایا اور رب اگے رویا کرو جے رون نہ آئے تے رون والا منہ بنا لیا کرو کیونکہ روندے بندے اللہ نو پیارے بڑے لگ دینے روندے بندے اللہ نو بڑے ہی محبوب ہویا کر دینے اور اس آنکھ وچوں اللہ دے ڈر نال خوف خدا نہ نکلیا ہویا ایک آنسو دا قطرہ اگرچہ ایدی کوئی حیثیت نہیں اگرچہ ایدی میری تیری زندگی اندر کوئی اہمیت نہیں پر سونے اکھ دا بھی فرق ہوندا آنسو آنسو دا بھی فرق ہوندا ہے کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے آنسوਆਂ دا بھی فرق ہوندا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا رب دے ڈر تو اپنی اکھ وچوں مکھی دے سر جنہ موٹا ایک اتھرو تو سٹ دے جہنم ایڈا ڈاڈا جہنم دے عذاب نے خطرناک تے دردناک نے جہنم کے جیدہ بالن اللہ نے پتھرانو بنا دیتا جس جہنم دے ہائے آگنو دریاواں دا پانی نہیں بجھا سکدا جنوں سمندر دا پانی نہیں بجھا سکدا اور بدائی کے والے منو اللہ ذوالجلال دی قسم رب دے ڈر تو ایک مکھی دے سر جنہ موٹا اتھرو زمین تے تو سٹ دے اللہ تیرے جہنم نو ٹھنڈیاں کر دے وے گا تکبیر آپ بازا یستانی بازا یستانی دلکار یستانی دلکار یستانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب آج صرف میری سن لو آج میری سن لو پھر کسے لے اپنی بھی نال سنا لیا جے غور فرمانا ذرا تیری آنکھ وچوں نکلیا ایک آنسو دا قطرہ اللہ دے دربار وچ اینا مول رکھ دا اللہ دے دربار وچ اینی قیمت رکھ دا فرمایا تیرے آنکھ دے آنسو نال اللہ جہنم دی آگ نو ٹھنڈیاں فرما دیں گے اس واسطے
واسطے میرے آقا نے فرمایا رویا کرو اپنے رب دے سامنے، رون نہ آئے تے رون والا منہ ہی بنا لیا کرو۔ ہن آئیے ذرا انبیاء علیہم السلام انہاں دیاں زندگیاں نو سامنے رکھیے۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، اللہ جتھے تیرے پاک پیغمبر دے پروانے تے دیوانے لیٹے نے، مولا انہاں تے کروڑا اپنیاں رحمتاں دا نزول فرمانا، انہاں دیاں زندگیاں سامنے رکھیے۔ انبیاء علیہم السلام انہاں دیاں زندگیاں سامنے رکھیے، اور خود میرے اور تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو سامنے رکھیے تے ذرا اندازہ فرمائیے انبیاء دیاں اکھاں چو آنسو نکلے آندا رب نے مل پایا، صحابہ دیاں اکھاں دے آنسو آنو رب العالمین نے کی عظمت فضیلت عطا فرمائی۔ آئیے ذرا غور کرنا، اللہ ذوالجلال دے قرآن نے بھی اعلان فرمایا فَلْيَضْحَكُوا قَلِيلًا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ اے بندیو تھوڑا ہسیا کرو تے بہتا رویا کرو، بہتا ہسنا دلانو مردہ کر کے رکھ دیندا ہے، اور راہ دن دے اجالیاں دے اندر کہہ کے لگان والیاں، دن دے اجالیاں دے اندر ہسن تے کھیڈن والیاں، رب دا واسطہ ہی کدی رات دے اندھیریاں چا اکھاں تو آنسو بھی بہایا کر۔ آؤ ذرا نوٹ فرمان دے جانا، اللہ ذوالجلال دے نبیاں دیاں اکھاں چو آنسو نکلے، رب العالمین نے تذکرہ قرآن دیاں آیتاں بنا دیتیاں نے۔ سیدنا حضرت یعقوب علیہ السلام، کون نہیں جاندہ جناب یعقوب دی شخصیت نو، کون نہیں پہچاندہ سیدنا جناب یوسف علیہ السلام نو، کون نہیں جاندہ تے پہچاندہ۔ اللہ نے اپنے قرآن اندر انہا پیاریاں دا تذکرہ فرمایا، سبحان اللہ۔ قرآن دا پیغام ذرا سماعت فرمایا دے، جناب یوسف علیہ السلام اپنے ابا جان دے سامنے بیٹھے نے تے فرما دے نے یا آبات انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ اے میرے ابا جان، میں راتی خواب ایک ویکھے آئے، خواب دے اندر 11 ستارے، ایک چاند تے ایک سورج، ابا جی سارے دے سارے مینوں سجدہ کر دینے بیان تے باپ پتا جواب کی دیندہ، فرماندے نے یا بنیا لا تقصص رؤیاکا علی اخواتکا فَيَكِيدُوا لَكَ كَيْدًا إِنَّ الشَّيْطَانَ لِلْإِنسَانِ عَدُوٌّ مُبِينٌ۔ اے میرے بیٹے آ جڑا خواب مینوں دسے آئے، اے خواب اپنے پراوانوں نہ دسے، اے خواب اپنے ویرانوں نہ سنائے۔ بدائی کے والے او ہندہ اوئیے جو عرش والے رب نو منظور ہے، بچے سننا عمر تھوڑی ہے، پراوانوں جا کے 10 بیٹھے نے، مینوں انج انج دا خواب آیا، پر آوی آخر اللہ دے نبی دے
دے بیٹے نے گل سمجھ گیا تعبیر سمجھ گیا نے ہن آپس دے اندر پروگرام بنا دے نے عجیب گل ہے ابا جی ہر ویلے یوسف نو ہی کچھڑے چاڑی رکھ دے نے اے دے نال بہتا پیار کر دے نے اے دے نال ہی بہتیاں محبتاں فرما دے نے کوئی رستہ ایسا تلاش کریے کہ اسی یوسف نو ابا جی تو جدا کر دئیے ہن ابا جی دے کول سارے آ گئے ابا جی یوسف نو کدی بار کلیا کرو پھر ٹر آیا کرے ذرا او سیدھا ہو جایا کرے ابا جی جنگل دی سیر سباٹا کر کے آئے ابا جی فرما دے نے پترو گل تے تواڈی ٹھیک ہے پر مینوں ڈر لگدا تسی تے جوان ہو یوسف اجے بچہ چھوٹا ہے اگر تسی اپنے شکار پیچھے چلے گئے یوسف کلا رہ گیا کتے میرے یوسف نو کو بغیر نقصان نہ پہنچا جائے ہن ابا جی کو اوکھیاں سوکھیاں اجازت لے لئیے تے پروگرام کی بنا دے نے آندے نے اقتلو یوسف حسد ایڈی بری لعنت ہے دعا کرو اللہ ساڈے دلاں چو حسد کڈ دے ہولی ہولی آمین آکھیا جا کتے سارا ہی نہ نکل جائے اللہ ساڈے دلاں چو حسد کڈ دے بغض کڈ دے نفرتاں تے کینے تے عداوتاں تے دشمنیاں کڈ کے اللہ ایتھے محبتاں پیدا فرما دے اللہ فرمان دے نے اقتلو پر پروگرام بنان دے نے آندے نے اقتلو یوسف اوترہو ارضاً یخلو لکم وجہ ابیکم وتکونو من بعدہ قوما صالحین آندے نے یوسف نو قتل کر دیو نہ یوسف روے گا نہ ابا جیو دے نال بہتا پیار کرنگے یوسف نو قتل کر دیو او بھی پیار تے محبتاں ابا جی ساڑے نال ہی فرمانگے ایک بھی چوسے آنا پیا انہیں آکھیا یار انج نہ کرو آخر ساڑا برائے ہتھی قتل نہ کرو اپنے ہاتھے دے خون نہ رنگین نہ کرو اینو کسے پرانی ڈال ویچ سوٹ دیو کسے پرانے کھو ویچ اینو سوٹ دیو مر جائے گا مارنا نہیں پوے گا گال اے دی پسند آئے پراوانے پرانو کھو ویچ سوٹ دیتا ہے عرشاں تو آواز ہوں دیئے اے میرے پیارے یوسف دل نہ چھوٹا کریں اے جنہ ڈونگا سٹن گے میں اونا اچھا بٹھا دے مانگا یوسف دل نہ چھوٹا کری اے جنہ ڈونگا سٹن گے میں اونا اچھا بٹھا دے آنگا ایک گال میں تو اڈھے کو لوں پیار محبت نہ پوچھنا چاہنا او ایمان نہ دسو جے یوسف علیہ السلام دے پرامانو اے پتا ہوندا کہ اسا یوسف نو کھوچ سٹنا تے انہیں مصر دے تخت دا حکمران بن جانا سٹ دے او بولو سٹ دے بلکہ آپ چھالا مار دیں دے بادشاہ چیئرمین بن جانا ہے وزیر اعلیٰ بن جانا ہے وزیر اعظم بن جانا ہے حکمران بن جانا ہے یوسف نہ سٹ دے آپ کھوچ چھالا مار دیں دے ایک گل اور سمجھ آئی اور لوگوں مسلک اہل حدیث دی پہچان کر کے لے جاؤ کہ آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے ہر لکی چھپی جان دیتے صرف عرش والا خدا جانتا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر بازے یزدانی سرکار یزدانی سرکار یزدانی حضرت مولانا قاری محمد حنیف الربانی صاحب محمد حنیف الربانی صاحب لکی چھپی جان دیتے کون جان دے بولو کون جان دے رب بھی جان دے سونیا دل نہ چھوٹا کری اے جنہ ڈونگا سٹن گے میں اونا اچھا بٹھا دے مانگا پر آما سٹ گے نا تے واپس ٹور بے
تے شام دا ویلا گھر آئے قرآن نے نقشہ کھچیا وَجَاؤُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ ایک آنسو نے ابھی ایک رونا وَجَاؤُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ پرا جدوں سٹ کے واپس آئے آگے سر تے باما رکھیاں نے رون ڈینے او ایمان نہ دسو سچائی رون دے سن بولو اور سچائی رون دے سن ایک گال ہور سمجھ ہوندی اور سارے رون والے سچے ہوندے سر تے باما رکھیاں نے تے رون دے آرانے جناب یعقوب علیہ السلام فرماندے نے او پیارے او میرا یوسف نظر نہیں آ رہا ابا جی بڑا ہی ماڑا کام ہویا ابا جی بڑا ہی ماڑا کام کی ہویا ابا جی یوسف نو تے بگے آڑی کھا گیا ہے اللہ اللہ تے تو انو پتا بدائی کے والے ہو ابا جی ہندے نے ابا جی ہندے نے ابا جی فرمان لگے یوسف نو بگیاڑ کھا گئے جی ابا جی بگیاڑ کھا گئے اچھا تو آڈے کوئی دلیل کوئی نشانی ہے جے بالکل ابا جی ہے وے آپ ویکھو اساں دا کرتا لے آندا جے تے ابا جی نا فرماندے نے لے آؤ مینوں چیک تے کراؤ ابا جی پھڑ کے نا پھولن لگ پے کی کرن لگ پے او بولو کی کرن لگ پے ابا جی پھولن لگ پے تسی بھی پھولیا کرو مولویانو پھولو خطیبانو پھولو مفتیانو پھولو اور وڈیاں وگڑیاں پگڑیاں دے وال کھولو پہچانو ویچ کیے ابا جی پھولن لگ پے تے ہونے ایک دوجے نو حجہ مار کے آندے نے کو ٹوک شوک لایا جے ہاں کو ٹوک شوک لایا جے تے آندے نے وہ تے چیتا ہی نہیں رہا ابا جی فرماندے نے تسیں کہو بگیاڑاں کھادا تسیں کہو میرے او پترو تسیں کہو بگیاڑاں کھادا میرا یوسف بدر منیران اے کرتا کیوں کر رہا سلامت تے کیوں نہیں ہویا لیران اے جو معلوم ہوندہ بگیاڑ بڑا سیانا سی انہیں کرتا لا کے پہلے ہی سیڑ تے رکھ لیا یوسف دی ہڈی بھی نہیں سو چھڑی تے کرتے نو دندی بھی نہیں سو لائی تو سینکا ہو بگیاڑاں کھادا میرا یوسف بدر منیران کرتا کیوں کر رہا سلامت تے کیوں نہیں ہویا لیران او بگیاڑ تو ساڑے نالوں او بگیاڑ تو ساڑے نالوں نکلیا عجب نیارا کرتے دا بے ادب نہیں ہویا پر یوسف کھا گیا سارا میرے او بے
بیٹے او گل سمجھ نہیں آ رہی. ادھر جناب یوسف علیہ السلام نو رب نے فرمایا سی دل نہ چھوٹا کری, اے جنہ ڈونگا سٹن گے میں اونا اچا بٹھا دیواں گا. پھر میرے رب نے بٹھایا خوہ چو کڈیا کتے مصر دیاں گلیاں چو وک دے, مصر دیاں منڈیاں چو وک دے. عزیز مصر دے کر جا پہنچے نے, عزیز مصر دے گھروں نکلے تے جیلے چلے جاندے نے, جیل چوں نکلے تے مصر دے حکمران بن جاندے نے. تے کھوچ سٹن والے پرا آج ٹور پیانے گھروں کا دے واسطے آندے نے سنیا مصر دا جیڑا بادشاہ بڑا سیان ہے تے لوکاں دی خدمت کردہ دانے دیندہ قید سالی پہ گئی ہے. آندے نے آؤ عزیز مصر کو لو دانے لے کے آئیے. پرا ٹور پیانے دانے لین آ رہے نے, آن والے آنو پتہ ہی نہیں تخت کون بیٹھا تے تخت بیٹھے یوسف نو رب نے ساریاں گلان دس دیتی آنے پیارے آگے نہیں کھوچ سٹن والے پرا دانے منگن آن ڈینے آکے نہ آکے ہیں سامنے کھلو کے آندے نے یا ایوہ العزیزو مسنا و اہلنا الزرو و جئنا ببزاعت مزجات فاوفلنا الکیلا و تصدق علینا ان اللہ یجزی المتصدقین. آندے نے مصر دے بادشاہاں حالات نے پلٹا کھادا, پریشانیاں نے گھیرے پا لینے. انج کر پیسے اسی تھوڑے جنے لے کے آئے ہیں تے تھوڑے پیسے آندے ظاہر دانے بھی تھوڑے ہی ملنے نے. آج جنے پیسے لے کے آئے ہیں اے پیسے رکھ لیتے اگے کی آندے نے وَتَصَدَّقَ عَلَيْنَا دعا کرو کسے دشمن تے بھی رب ہو جا ویلا نہ لے آئے. آندے نے وَتَصَدَّقَ عَلَيْنَا مصر دے بادشاہ ساڑھے تے کوئی صدقہ بھی کر دے. ان اللہ یجزی المتصدقین. ساڑھے تے کو صدقہ کر دانے دے دے. پیسے تھوڑے نے دانے آندہ سوال لے کے آئے ہیں. جناب یوسف علیہ السلام نے بوریاں نو پار دیتا دانے نال تے نال پیسے بھی بوریاں دے ویچی ٹور دیتے نے. نال فرما دے نے اچھا اے دسو کوئی ہور پرا بھی تو آڈا ہے وے. آندے نے جی ایک ساڑا ویر بنیامین فرمایا اگلے پھیرے بنیامین نو بھی لے کے آیا جے میں ہور زیادہ دانے دیاں گا. پھر بنیامین بھی آیا, میں تفصیل چ نہیں جانا چاہتا. پھر بنیامین بھی آئے تے جناب یوسف علیہ السلام نے بورے بھر دیتے نے تے پیالہ بنیامین دے بورے چ رکھ دیتا ہے. اللہ اللہ ہن جدو ٹر پیا نا قافلہ واپسی نو تے آواز دین والا آواز دیندہ او قافلے والے ہو نالے دانے لے چلے ہو نالے ساڑا پیالہ بھی چوکے لے چلے ہو دانے ناپن والا ساڑا ٹوپا بھی لے کے ٹور چلے ہو. آندے نے وے اسی نبی دی اولاد نبی دے پتر اسی انج دے کام نہیں کر دے. کہن لگے من لیا نبی دی اولاد ہو پر سانو تلاشی تے دے ہو ساڑی تسلی دے ہوئے. ہن وڈے ہو شروع کیتا وڈے دا بورا کھولیا پھر اس تو چھوٹا پھر اس تو چھوٹا پھر آخر تے بنیامین دا بورا کھولیا کوئی شک شبہ نہ ہو جائے. ہائے بنیامین دے بورے چو ٹوپا نکل آیا پیالہ نکل آیا تے پہلے ہی ہو چکا کہ جدے کولوں نکل آئے انہوں قید کر لیا جائے. آندے نے عزیز مصر
साडे चो किसे नू रख लै ते बिन्यामीन नू छड्ड दे। अब्बा जी साडे अगे ही बड़े परेशान ने। एक गल इन्हां होर आखी है, आंदे ने ए अजीज़े मिस्र जे इन्हें चोरी कर लईए, एदा एक भरा यूसुफ हुंदा सी, एक वारा ओने भी चोरी कर लई सी। एदा एक भरा यूसुफ हुंदा सी, ओने भी एक बार चोरी कर लई सी। ते जनाब यूसुफ दिल दिल विच ही आंदे होणगे, और यार अजे भी कलेजे ठंड नहीं जे पई। यूसुफ नू खूहां च सुट के अजे भी कलेजे ठंड नहीं जे पई। बिल आखिर जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू कहण लगे, साडे चो रख ला, बिन्यामीन नू छड्ड दे। फरमाया ए ते हो ही नहीं सकदा, करे कोई ते भरे भरे। ਇਹ ਕਿਵੇਂ ਹੋਏ? ਕੋ ਸਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਥੋੜਾ ਕਰੇ ਪਿਓ ਤੇ ਫੜ ਕੇ ਮੁੰਡੇ ਨੂੰ ਲੈ ਜਾਓ, ਕਰੇ ਮੁੰਡਾ ਤੇ ਫੜ ਕੇ ਬਾਬੇ ਨੂੰ ਲੈ ਜਾਓ, ਇਹ ਕੋ ਸਾਡਾ ਅੰਦਾਜ਼ ਥੋੜਾ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਤੇ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਕਰੇ ਕੋਈ ਤੇ ਭਰੇ ਕੋਈ। ਅੱਲਾ ਸਾਰੀ ਹਕੀਕਤ ਹਾਲ ਦੱਸਦੇ। ਵਾਪਸ ਜਾ ਕੇ ਨਾ ਆਂਦੇ ਨੇ, ਅੱਬਾ ਜੀ ਤੁਹਾਡੇ ਬੇਟੇ ਬਿਨਯਾਮੀਨ ਨੇ ਚੋਰੀ ਕਰ ਲਈ ਹੈ। ਤੇ ਜਨਾਬ ਯਾਕੂਬ अलैहिस्सलाम फरमाते ने, सोनियो मेरा बेटा चोरी करने वाला नहीं, मैं अपने बेटे दियां तरबियतां अच्छियां कीतियां ने। मेरा बेटा तरबियतां दे अंदर, इस वास्ते मेरा लाल चोरी नहीं कर सकदा। ते हुण कैफियत इंज दी है, हालत इंज दी है। अजे जनाब यूसुफ दा गम नहीं भुलिया, अखां चों आंसू बहा बहा के रो रो के जनाब यूसुफ ने अखां दी बिनाई कमजोर कर लई है, अखां सफेद हो गई ने। हुण बिन्यामीन दा गम दूसरा आ गया। ते फरमांदे ने, इन्हां एक चिट्ठी लिखी है मिस्र दे बादशाह नूं। ते पता की लिखदे ने? फरमांदे ने, मैं फरजंद इसहाक नबी दा, मिस्र दे बादशाह वा, मैं फरजंद इसहाक नबी दा, जिस दी शान उचेरी इब्राहिम खलील रब्बाना, ओ जद मुबारक मेरी ते पढ़ बिस्मिल्लाह कलम उठावा, पढ़ बिस्मिल्लाह कलम उठावा, मैं लिखा सलाम तुसानू। ऐ शाह मुल्क मिस्र दे वाली, तेरा नाम नहीं याद असानू। बधाई के वाले हो जिस पुत्र नु आप सांभे आए, जिदा नाम आप यूसुफ रखे आए, जिन्हों उंगली ना ला के टुरन दे वाल आप सिखाए ने, जिन्हों मोढियां ते चुक के लोरियां आप दितियां ने। ओ यूसुफ तख्त ते बैठा ते प्यो नु पता ही नहीं। जनाब याकूब अलैहिस्सलाम लिख देने, ओ मिस्र दे बादशाह अल्लाह अल्लाह पढ़ बिस्मिल्लाह कलम उठावा, मैं लिखा सलाम तुसानू। ऐ शाह मुल्क मिस्र दे वाली, तेरा नाम नहीं याद असानू। ते गल मेरी सुन लै ते आना एक दुखी बाप दा दुखड़ा सुनते पढ़ लवी। पहला यूसुफ दिल बार सोना, मेरी अखां दी रुशनाई, पहला
پہلا یوسف دل بر سونا میرے بھائی میرے برادر مر جان تے بندہ ہتھی کفن دے لیندا مر جان تے ہتھی دفن کر لیندا مر جان تے چار بک مٹی دے پا کے دل نو چین آ جاندا دل نو قرار آ جاندا گم ہویا دیاں یاداں ماپیاں نو قدم قدم تے ستاندیاں نے گم ہویا دیاں یاداں قدم قدم تے آوندیاں نے بادشاہ مصر دیا پہلا یوسف دل بر سونا میری اکھاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کائی جنگلاں وچ بگیاڑاں کھادا جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا یوسف دل بر جانی تے لو بھیجیا ایک کرتا اس دا بس میرے کول نشانی دکھ بڑے نے اپنے بیٹے دی جدائی دے صدمے بڑے نے غم بڑے نے رو رو کے اکھاں دی بینائی کمزور کر لئیے پر گل اکو ہی کر دینے فصبرون جمیل واللہ المستعان علی ما تصفون میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دے پیارے نبیاں اکھاں تے اونا دیاں چوں بھی آنسو بیا کر دے سن اکھاں اونا دیاں وچوں بھی آنسوਆਂ دیاں چڑیاں لگیا کر دیاں سن میں دور نہ جاواں خود میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی کتے اللہ دے پاک پیغمبر دیاں اکھاں چوں اللہ دے ڈر تے خوف دی وجہ تو آنسوਆਂ دیاں چڑیاں لگ جایا کر دیاں کدی میرے اور پیارے پیغمبر نے امت نو زندگی گزارن دا ول دسے آئے زندگی گزارن دا نبی نے طریقہ تے سلیقہ سمجھایا اکھاں دے آنسو قیمتی بڑے ہویا کر دینے میں عرض کیتا ہے نا آنسوਆਂ دا فرق ہے جی میں ہر اکھ دا فرق ہے ایویں آنسوਆਂ دا فرق بھی ہے کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اکھاں چوں بھی آنسو نکلے نے اور مینوں یاد آیا او موقع ویل جدوں پیارے پیغمبر علیہ السلام انج میرے نبی دے صحابہ دی جماعت نال پیارے پیغمبر علیہ السلام دے غلام جا رہے نے ایک جگہ آمنہ دے لال علیہ السلام نے پڑاؤ کیتا صحابہ آرام کر رہے نے میرے پاک پیغمبر اپنی جگہ تو اٹھے ذرا ایک سائڈ تے تشریف لے جاندے نے ایک چھوٹی جی مٹی دی ٹیری ہے میرے پیغمبر کدی انہوں سجیوں برابر کر دینے کدی کھبیوں برابر کر دینے کدی ایدروں مٹی برابر کر دینے کدی ایدروں مٹی برابر کر دینے نالے مٹی برابر کر دینے نالے روئی جا رہنے نالے مٹی برابر کر دینے نالے اکھاں جو آنسو بہائی جا رہنے صحابہ دیاں نظروں پہیاں صحابہ آئے میرے پاک پیغمبر نو روندیاں ویکھیا تے صحابہ دیاں اکھاں وی ڈول پیندیاں نے صحابہ دینے اساں اللہ دے پاک پیغمبر نو اینا بے ساختہ روندیاں کدی نہیں ویکھیا جس زمین تے میرے پاک پیغمبر بیٹھے سرنا
رو رو کے اس زمین بھی آنسواں دی وجہ تو تر ہو رہی ہے۔ اللہ اللہ بدائی کے والیوں پرانی یاداں ستا رہیاں نے۔ انسان ہے نا، انسان دے دل دے اندر پرانی باتاں بھی کسے لے عود کر آؤندیاں نے۔ خوشی دا موقع ہوئے وڈیاں دیاں یاداں ستاندیاں نے، خوشی دا موقع ہوئے بزرگاں دیاں یاداں ستاندیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آج پرانیاں یاداں آ رہیاں نے۔ او ویلا آج میرے پیغمبر دے سامنے میں جدوں اے کوئی بستی ہے تے اے کوئی جگہ ہے جتھے بی بی آمنہ میرے محبوب کولوں جدا ہوئیاں نے۔ بالکل مختصر جیا قافلہ ہے، ایک بی بی ام ایمن ہے، ایک بی بی آمنہ نے، ایک 5.5 سال دی عمر دا بچہ محمد کریم صلی اللہ علیہ وسلم۔ اے او بچہ جنہوں اپنے باپ دا سایہ بھی ویکھنا نصیب نہیں ہویا، جنہیں باپ دا نام تے سنیا باپ نو ویکھنا نصیب نہیں ہویا۔ پرانیاں یاداں آ رہیاں نے۔ اس ہی جگہ تے سیدہ آمنہ دی طبیعت ذرا خراب ہوندی ہے، اور زیادہ خراب اور زیادہ طبیعت دے اندر نکاہت ہو رہی ہے۔ انج لگدا ہے جویں زندگی وفا نہیں کر سکے گی، انج لگدا ہے جویں زیادہ دیر ہن دنیا تے رہن دا موقع میسر نہیں آئے گا۔ یار ذرا تصور دی نظر نال ویکھو گا اس ماں دے کلیجے چ کیسے کیسے جذبات ہون گے، اور ہر ماں دے دل دی خواہشات اور ہر ماں دے دل دے تمنا تے تڑپ ہویا کر دیئے۔ ہر ماں سوچ دیئے خصوصاً ایسی خاتون کہ جدے سر تو خامندہ سہارا اٹھ گیا ہوئے، ایسی خاتون جدے سر تو ہائے سائندہ سایہ اٹھ گیا ہوئے، ایسی خاتون جیڑیے جے بیٹا ایک بھی ہوئے تے کنئی پلان بنا لیں دیئے۔ میرا بیٹا جوان ہوئے گا، میرا بیٹا جوان ہویا تے میں پتر دا نکاح کرانگی، پتر دا نکاح کرانگی، میں بہو اپنے گھر چ لے کے آوانگی، اللہ مینوں پوترے عطا کرے گا، میں انہاں نوں کھڈاندیاں زندگی پوری کر لوانگی۔ ماں دے جذبات احساسات نے، پر اس ماں نوں بھی اج موت دا پیغام سامنے نظر آ رہا، کی نہ سوچیا ہوئے گا سیدہ آمنہ نے۔ عرشاں والے ربا جے شوہر عبداللہ دا سایہ سر تو اٹھ گیا تو منو لال محمد ایسا عطا فرمایا، میں نو سامبانگی، میں نو پالانگی، میں دیاں خدمتاں کرانگی، میرا بیٹا جوان ہوئے گا، اللہ انو زمانے دیاں سرداریاں مکے دیاں سرداریاں عطا فرمانگے۔ آج ماں دے سارے خواب ترے دے ترے رہ گانے، بی بی ام ایمن نو بلا کے فرمان دیا نے، نی ام ایمن آپ پڑھ لے با میرے محمد کریم دی علیہ السلام، تے جا کے سردار عبدالمطلب دے حوالے کر دینا، اور میرے والوں جا کے عرض کرنا سردار میرا دورا یتیم ہے، انہوں امی آمنہ والا پیار بھی تساں دینا، انہوں عبداللہ والیاں محبتاں بھی تساں دینیاں نے۔ بی بی آمنہ دنیا دا سفر مکا رہیاں نے، ذرا کدی تصور دی نظر نال ویکھو تے صحیح، میرے پاک پیغمبر علیہ السلام اپنی امی دے قریب ہونگے، بی بی آمنہ کدی پتر دا متھا چم دی ہوئے گی، کدی بوسے رخساراں تے لیندی ہوئے گی، کدی میرے محبوب دے ہتھاں نو بوسے دین دی ہوئے گی، تے نال فرمان دیا ہونگیاں میرے بیٹے مکہ دور تے دور مدینہ، خیشاں خبر نہ کوئی، مکہ
مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی چھوڑ چلی میں وچ پردیساں چھوڑ چلی میں وچ پردیساں بال یتیم نہ مانا کون مقدر موڑن والا غالب حکم ربانا بی بی آمنہ کہہ رہی ہونگیاں میرے بیٹے ویکھنا مینوں نصیب نہیں ہویا ویکھنا مینوں نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ ویکھنا گیا تیری صورت تیرا باپ پیارا میرے محبوب اج امی دی قبر تے تشریف فرمانے میرے پاک پیغمبر دیاں اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نے آقا بے ساختہ روئی جا رہے نے یاداں تے اوندیاں ہون گیاں اور میں تے سوچ رہا سا میرے پاک پیغمبر امی دی قبر تے فرماندے ہونگے امی تو آندی سے نا میں تینوں سرداریاں مان دیاں ویکھنا چاہنیاں تو آندی سے نا میں تینوں عزتاں پاندیاں ویکھنا چاہنیاں امی والا اٹھ کے ویکھتے سہی اللہ نے تیرے بیٹے محمد نو کنیاں عزتاں عطا فرما دیتیاں نے اللہ نے تیرے بیٹے نو کنیاں شاناں عطا فرما دیتیاں نے میرے پیغمبر دیاں اکھاں چو آنسو صحابہ دیاں اکھاں چو آنسو نے صحابہ عرض کر دینے سونیاں خیریت ہے وینا آپ فرما دینے صحابیو اے اصل ویچ میری ماں آمنہ دی قبر اللہ نے بس مینوں قبر دی زیارت واسطے اجازت دیتی ہے اللہ اللہ میرے بھائی اکھاں دا جویں فرق ہے ایویں آنسواں دا بھی فرق ہے کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے قرآن اعلان فرما رہا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا اکھاں چو رب دے ڈر نال آنسو بہان دی کوشش کریا کرو اکھاں دے آنسواں دا رب دے دربار وچ مل بڑا پیانا اللہ منو تے توانو راتاں دی تنہائی اندر اپنے سامنے اکھاں چو آنسو بہان دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک حضرت چیمہ صاحب تشریف لے آنے میں ان الفاظ سے اکتفا کردہ ختم کر